السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ بھیملا کی ذالک کلی، اے میرے صحابہ میں تانوں انہاں گلاں دا نام دساں جدے تے ساریاں چیزاں دا دار و مدار ہے۔ تے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ اسے وقت عرض کرتے نے سونیا بلا یا نبی اللہ، کیوں نہیں اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم۔ تے میرے وال ذرا غور کرو، توجہ میرے وال ویکھیا جی، میرے وال ویکھو، حدیث تے غور کرو، حدیث دے الفاظ تے غور کرو۔ میرے آقا علیہ السلام زبان بار کڈی، فاخذ بلسانہ، تے میرے آقا اپنی زبان نو پھڑ لیندے نے، اللہ اللہ، تے میرے آقا فرماتے نے اور میرے امتیو قال کف علیک ھذا، آقا فرماتے نے اے تیری زبان ہے انہوں اپنے کنٹرول چ کر لو، زبان نو اپنے اینو اپنے وس وچ کر لو۔ تے نال ہی میرے آقا فرماندے نے جدو اینی گل کیتی، آقا فرماندے نے زبان تے کنٹرول کرو۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یا نبی اللہ، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، وَإِنَّا لَمُؤَاخَذُونَ بِمَا نَتَكَلَّمَ بِهِ، سونے محبوبہ دسو تے صحیح اسی اس زبان دے وچوں جو کچھ بولنے ہاں، سونے اس بولن تے اسی پھڑے جاواں گے، بولن تے پھڑے جاواں گے۔ تے جگاں دے پیر نے جڑا جواب دیتا ہے سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہوندا۔ آقا فرماندے نے تکلتو کا امو کا یا ماز، اے میرے ماز تیری ماں تیرے تے روئے، وَحَلْ يَكُبُّ النَّاسَ فِي النَّارِ عَلَى وُجُوهِهِمْ او علی مناخرہم الا صائد السنتہم۔ اے پیارے مال، اے زبان جڑی ہے اے بڑیاں دی بڑ دی وجہ تو، بڑے بڑے لوگاں دی بڑ دی وجہ تو، اے میرے ماز اے بڑے بڑے نو منہ دے بل جڑا جہنم وچ لے جائے گی۔ او علی مناخرہم الا حصائد السنتہم۔ اے میرے ماز بندے نو اے زبان بندہ بڑے بڑے بول دے تے اونا الفاظ دی وجہ تو اے زبان جہنم وچ لے جائے گی۔ اور اج مینوں تینوں پرواہ کوئی نہیں۔ اور سب تو خطرناک آمینہ دے لال علیہ السلام فرماندے نے حضرت سفیان بن عبداللہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی جامع ترمذی دے اندر 2410 نمبر حدیث ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں حضرت سفیان بن عبداللہ پوچھدے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدثنی بامر اعتصم بی، اے سونے محبوبہ مینوں کوئی ایسی گل دسو میں جنوں مضبوطی نال پھڑ لاں۔ آقا کوئی ایسا عمل دسو میں او دے تے مضبوطی نال قائم ہو جاواں، او دے تے عمل کر لواں۔ تے میرے آقا فرماندے نے قل ربی اللہ ثم استقم، کہ میرا رب اللہ ہے اے دے تے ڈٹ جا،
جدو رب اللہ اپنے رب نو اپنا حاجت روا مشکل کشا اولاد دین والا رزق دین والا بیماریاں آئیاں نے ہٹان والا سب کچھ اپنے رب نو سمجھ لے تے جدو سمجھیں گا پھر تیرے تے ظلم ہون گے تیرے تے بڑے بڑے چکھڑ تے طوفان چل جان گے ثم استقم پھر ڈولی نہ او دے تے ڈٹ جائیں تے نال آندے نے آقا سونیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما اخوف ما تخاف علیہ آقا سونیا سب تو زیادہ خطرناک چیز کیڑی ہے سونیا مینوں دسو تے صحیح سب تو زیادہ خطرناک کی ہے جدہ مینوں خطرہ ہوئے تے میرے آقا علیہ السلام نے سب تو خطرناک چیز دی نشاندہی کر دیتی فَأَخَذَ بِلِسَانِ نَفْسِهِ ثُمَّ قَالَ هَذَا آمینہ دلال اپنی زبان نو پھڑ دینے تے نال میرے آقا فرماندے نے اے میرے پیارے صحابی اے زبان سب تو زیادہ خطرناکی اللہ اللہ اسی آپس میں بھی بے تکلفی نال نا بڑے بڑے لفظ بول جانے ہیں پتہ لگدا کئیاں نوں پتہ نہیں لگدا تے کئی جان بوجھ کے میسنے بن جاندے نے ایک دوسرے نو مزاق کرنا اور ساڈے واسطے معمولی ہے نا پانی پینا بھی اوکھا ساڈے واسطے اس تو بھی سوکھا ہے کوئی آ رہا ہے نا تے کوئی وہ نقل لیندا ہے اور ویکھے لنگڑا کے چلدا ہی ایں کر کے چلدا ہی کوئی آندا او آ گیا ہی نعوذ باللہ معاذ گٹھ مٹھیا او دا تے قد ہی نکا ہے او دا تے رنگ ہی انج دا او تے ہے ہی انج دا او دا پیر ویکھو او دی اکھ ویکھو او دے ہاتھ ویکھو اسی تصحیق کرنے ہاں پر کدی غور کیتا نہیں یہ جملے پتہ ہے کنے میٹھے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے گھر دے اندر تشریف فرمانے تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیٹھیاں نے تے میرے نبی دی بیوی حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا گھر تشریف لے آئیاں تے اماں جی نے نا حضرت صفیہ دا قد تھوڑا جا چھوٹا سی تے اشارہ کر دیتا کا سونے اور چھوٹے قد والی سونے آ گئی ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پتہ جے کی فرمایا ہے آقا فرماندے نے سنن ابو داؤد دی روایت 4875 نمبر حدیث ہے میرے آقا فرماندے نے لقد قلتی کلمۃ لو مزجت بماء البحر لمزجته نی پیاری ایسا اے جڑے لفظ بول دیتے ہی اگر اے لفظ سمندر دے وچ سٹ دیتے جان تے او سارے سمندر دے پانی دا ذائقہ بدل جائے اینے زہریلے الفاظ نے اسی خیال ہی نہیں کرتے زبان چل دی ہے بھائی نہیں سمجھے کئی دفعہ بندہ بڑا نیک ہوندا ہے صحیح بخاری دی روایت ہے حدیث نمبر 6478 بندہ بڑا نیک ہے بولو بندہ بڑا نیک تے تقوی دے وچ آ کے نا ایویں ہی کوئی لفظ زبان تو نکل جاندا ہے یا کٹ دیندا ہے رب ارحمہما کما ربیانی صغیرا اعوذ باللہ من الشیطان
الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جنہ آیات مقدسہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 18واں پارہ سورت دا نام المومنون، پارے دا اور سورت دا ابتدائی مقام اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ صاحبو اور پیارے ساتھیو، رب کائنات نے اپنے قرآن دے اندر جیڑے مومن بندیاں دی کامیابی دا سرٹیفکیٹ جاری کیتا ہے، جنہاں نو کامیابی دیاں ڈگریاں دتیاں نے، اونا دیاں نشانیاں بھی بیان کیتیاں نے۔ یہ نہیں دسیا کہ او بندہ فلاں قبیلے دا ہے، او بندہ خوبصورت ہے، یا او بندہ سرمایہ دار ہے۔ اے خوبیاں نہیں دسیاں، بلکہ او دسیاں نے جیڑیاں ایمان والیاں دے وچ ہونیاں ضروری نے۔ اسی تے اپنی اپنی جگہ تے دعوے کر کے بہ گئے ہیں،
اس دنیا دے اندر جنوں بھی پوچھ لئیے نا وہ آکے گا میں کامیاب ہاں، میں جنتی ہاں۔ جنت تو پہلے بریک ہی نہیں لگتی، آندہ کلمہ پڑھے ہے مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم، اسی اس نبی دے امتی ہاں، جنت رب نے ساڑھے واسطے ہی بنائی، لیکن اے قرآن اللہ نے آمنہ دے لال تے قلب اطہر تے نازل فرمایا ہے۔ جیڑا بھی مسلمان ہے نا انہوں دے گھراں دے اندر قرآن موجود ہے، اور 18ویں پارے دی ابتدائی آیات او دا ترجمہ پڑھ کے ویکھ لیا جے، پتہ لگ جائے گا کامیاب کون ہے۔ فرمایا قد افلح المؤمنون، او مومن بندے کامیاب ہو گئے نے۔ اللہ مومن کامیاب ہو گئے نے۔ آج دنیا کے اندر ہر بندہ ہی آندا ہے میں مومن ہاں۔ اللہ نے قرآن کے اندر اعلان فرمایا اے کامیاب نے۔ اللہ انہاں دیاں کوالٹیاں کی نے، انہاں دیاں خوبیاں کی نے۔ فرمایا پہلی کوالٹی انہاں دے اندر، انہاں دی نشانی، انہاں دی خوبی، الذین ہم فی صلاتہم خاشعون، انہاں دی پہلی نشانی ہے کہ وہ خشوع دے نال نماز پڑھ دے۔ اے نہیں کہ نماز پڑھ دے نے پہ سجدے وچ پہ نہیں تے حساب اپنی دکاناں دا ہوندا ہے پیا، قیام وچ کھڑے نے تے سجے کھبے ویندا پیا کہ ایدے نال تے میں لڑیا، اے بھی میرے نال کھڑا ہے، میری ایدے نال دشمنی ہے، اے بھی نال کھڑا ہے، میں امیر ہاں اے غریب ہے، اے بھی میرے نال کھڑا ہے، اے ساڈا ملازم ہے میری برابری تے کھڑا ہو گیا ہے۔ فرمایا اے خضوع والی نماز نہیں، الذین ہم فی صلاتہم خاشعون، نماز پڑھ دینے پہ تے جہان دا انہوں نے پتہ ہی کوئی نہیں، انہوں دا تعلق قائم ہویا تے عرش والے رحمان نال ہویا تے دوسری نشانی دعا کرو اللہ سانو ایہو جہا نمازی بنا دے۔ دوسری کوالٹی، دوسری نشانی، دوسری خوبی، والذین هم عن اللغو معرضون، اور جتھے ایویں محفلاں لگیاں نے نا، گلاں ہو رہی نے، کوئی یار دیاں کوئی پار دیاں، کوئی کسے شہر دیاں کوئی کسے شہر دیاں، کوئی کسے دیاں چگلیاں کرتا ہے پیا، کوئی بہتان لاندا ہے پیا، کوئی اپنے مرے بھرا دا گوشت کھانا ہے پیا۔ فرمایا مومن بندے دی دوسری کوالٹی، کامیاب بندے دی دوسری خوبی ہے ایہو جیاں محفلاں وچ بہندا نہیں۔ اور قرآن کا دوسرا مقام، رب کائنات نے نا ہر بندے نو 4-5 فٹ دا 6 فٹ دا وجود دیتا ہے، اور اللہ نے بے بہا نعمتاں دتیاں نے، تے اینا اے جڑا وجود ہے باقی نعمتاں تے الگ گل ہے، ہر بندے نو اللہ نے وجود دیتا ہے، جسم دیتا ہے، ایس 5-6 فٹ دے وجود دے اندر
اللہ نے کنیاں نعمتاں دتیاں نے کسے نو پتا نہیں۔ ایک نعمت ایسی ہے، بہت بڑی نعمت ہے، وہ نعمت جیڑی رب نے دیتی ہے وہ نعمت زبان دیتی ہے، اور اس زبان دی اہمیت کا اندازہ اس گل تو لا لو، جیڑا گونگا ہے نا انہوں پوچھو ذرا اشارے نال کہ اس زبان دی اہمیت کی، اے جیڑی نعمت ہے نا اے دی قدر کی ہے، اے دی قیمت کی ہے، وہ اشارے نال دسے گا سارا جہان ایک پاسے، اے نعمت کلی ایک پاسے، اور اے زبان ہے جیڑی زبان دے نال اسی کھان پین والیاں چیزاں دا ذائقہ محسوس کرنے ہیں۔ بندہ کیلا کھائے نا، زبان ذائقہ دس دیے کیلے دا ذائقہ ہے، کدی زبان نے اے نہیں آکھیا کہ زبان تے کیلے دا ذائقہ ہوئے تے تمہیں دا جواب دے لے، ذائقہ زبان دس دیے۔ جیڑے بندے نو 2-4 دن بخار چڑھ جائے نا تے وہ بندہ ترلے پاندا ہے پتہ نہیں میری زبان ہی زہر بن گئی۔ اس صحت والی نعمت دا جڑا تھرمامیٹر ہے نا وہ بھی اللہ نے زبان رکھے ہے، اور رب ذوالجلال نے اینیاں نعمتاں دتیاں نے، فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اور انسان میں تینوں اینیاں نعمتاں دتیاں نے گننا چاہے تے گن سکدا نہیں۔ اس واسطے نا اے زبان کنی وڈی نعمت ہے، آؤ ذرا قرآن دے کولو پوچھ لئیے، اللہ فرماتے نے اِذْ يَتَلَقَّى الْمُتَلَقِّيَانِ عَنِ الْيَمِينِ وَعَنِ الشِّمَالِ قَعِيدٌ مَا يَلْفِظُ مِنْ قَوْلٍ إِلَّا لَدَيْهِ رَقِيبٌ عَتِيدٌ۔ ترجمہ کیا، ترجمے دے غور کر لے۔ اللہ فرمان دینے ما یلفظ من قول، اور دنیا جہان دے باسیو غور کر لے آجے، کوئی بھی بندہ اپنی زبان دے وچوں جیڑا بھی لفظ بول دے، ما یلفظ من قول إِلَّا لَدَيْهِ رَقِيبٌ عَتِيدٌ۔ اس زبان دے وچوں نکلن والے ایک ایک لفظ دا اللہ نے اے 2 نگہبان بٹھا دیتے نے، اور اے زبان جیڑی ہے نا یہ 2 ہی گلاں نکلنیاں نے، یا تے نیکی والی یا گناہ والی، 2 ہی گلاں، یا سچ نکلے گا یا جھوٹ نکلے گا۔ ایک وقت دے اندر زبان وچوں نہ نیکی تے نہ گناہ، نہ سچ تے نہ جھوٹ، یہ دونوں کٹھے نکل سکتے نہیں۔ اور ایک دن دا موقع مینو تینوں دے زبان مفت دے وچ مل گئی ہے، قدر کوئی نہیں، اور اے زبان جیڑی ہے نا یہ دے وچ ہڈی، بولو زبان وچ ہڈی، پر اے زبان کسے ہڈی نو سلامت بھی رہن دیندی، اس زبان دے اے چھوٹے جے ٹکڑے دے اندر ہڈی کوئی نہیں پر ہڈیاں تڑا دیندی،
گل لفظ زبان چو نکلتا ہے، گولی سر وچ وج جاندی، لفظ زبان چو نکلتا ہے، زبان واپس چلی جاندی ہے، لت کٹ دیتی جاندی تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتا گیا۔ صحیح بخاری دی روایت حدیث نمبر 11 ہے، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتا گیا، سونیا کامل مسلمان کیڑا ہے، مکمل مسلمان کیڑا ہے؟ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے تے آمینہ دے لال علیہ السلام دے کولو صحابہ نے جڑا سوال کیتا ہے غور کر لو۔ صحابہ پوچھ دے نے آقا سونیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الاسلام افضل، آقا سونیا سب تو بہترین اسلام کیڑا ہے؟ آقا سب تو چنگا اسلام کیڑا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو صحابہ پوچھ دے نے آقا سونیا سب تو چنگا مسلمان کیڑا ہے؟ تے ہن جواب نوٹ کر لو، میرے تواڈے تے سوال جویں دے ہوندے ہی نے نا، اسی سوال کرنے ہاں اگلے بندے دا پتہ لگے کنے پانی وچ، ساڈی سوچ ہے اگلے بندے دا پتہ لگنا چاہیے کنے کو پانی وچ، تے سوال وہ کرنے جدا قبر نال اسلام دی تکمیل نال بندے دی نجات دے نال جدا تعلق ہی کوئی نہیں۔ جیڑا سوال نہ قبر دے اندر فرشتیاں نے پوچھنا ہے نہ رب نے قیامت نے پوچھنا ہے، اسی سوال وہ کرنے ہیں تے کئی جواب دین والے بیچارے بھی ایڈے بھولے، کوئی سوال کرنے والا ونگا سوال کرتا ہے تے کوئی جواب دین والا اس تو بھی ونگا ہو جاتا ہے، تے کئی دے جواب دیندے نے، کوئی پوچھ دے وہ فلاں کتھے سی، میں اتھے سا۔ انسان یہ سوچ اگر سوال کرنے والے نے غلط سوال کیتا ہے تو ہی عقل دے نال جواب دے دے، دعا کرو اللہ عقل سلیم نصیب فرما دے دے۔ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم دا جواب سن لو، توجہ میرے وال رکھیا جے، میرے آقا نے کی جواب دیتا ہے، صحابہ نے کی سوال کیتا ہے۔ صحابہ پوچھ دے نے آقا سونیا سب تو چنگا مسلمان کیڑا ہے؟ سب تو چنگا مسلمان کیڑا ہے؟ تے جواب سن لو، اپنے دل و دماغ تے نوٹ کر لو۔ آقا فرماندے نے من سلم المسلمون من لسانی و یدی، آقا فرماندے نے اینا مسلمانوں دے وچوں سب تو چنگا مسلمان او بندہ ہے من لسانی، جڑے بندے دی زبان دے کولوں مسلمان خوش ہے، جدی زبان دے کولوں مسلمان تنگ نہیں، ویادی جدے ہتھاں دے شر کولوں بھی کوئی تنگ، نہ زبان کولوں کوئی تنگ نہ ہتھاں کولوں۔ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے
میرے صحابیوں سب تو چنگا، سب تو بہتر، سب تو اچھا او مسلمان جے جدے ہاتھ دے کولوں جدی زبان دے کولوں مسلمان محفوظ ہے۔ اسی ذرا خیال کریے نا معاشرے دے اندر ہر بندہ اپنے آپ کو تھرمامیٹر لا کے ویکھے، میری زبان کولوں میرے ہاتھ کولوں کوئی تنگ تے نہیں یا کوئی بچیا کہ نہیں، کسے نو کہن دی لوڑ نہیں، کلا تنہائی دے وچ بیٹھ کے سوچے کہ میں اپنی زندگی اپنی مرضی نال گزار رہا یا آمنہ دے لال دے حکم دے مطابق گزار رہا۔ کسے نو کہن دی لوڑ نہیں تو چنگا نہیں، تو چنگا نہیں، تو چنگا نہیں۔ تنہائی دے اندر ہر بندہ سوچے کہ آقا علیہ السلام نے فرمایا او مسلمان چنگا ہے جدی زبان کولوں باقی بندے محفوظ نے، جدی ہتھاں کولوں بندے محفوظ نے۔ تے آؤ ذرا اس زبان دی کڑواہٹ جیڑی ہے نا مینوں تینوں تے اے دی فکر ہی کوئی نہیں، جویں زبان چل دی جائے، مینوں بندیاں دے سامنے بڑا بننا ہے، مینوں آلہ بننا ہے، مینوں معاشرے دے اندر چرب زبان بننا ہے، سب تے حاوی ہونا ہے، اے فکر لگی ہے۔ تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح بخاری دی روایت ہے، حدیث نمبر 67 ہے، آقا علیہ السلام حجت الوداع دے موقع تے خطبہ ارشاد فرمایا اور اس خطبے دے اندر میرے آقا فرماتے نے اے میرے صحابیوں، لاکھ ڈیڑھ لاکھ صحابہ موجود نے، آقا فرماتے نے فَإِنَّ دِمَاءَكُمْ وَأَمْوَالَكُمْ وَأَعْرَاضَكُمْ بَيْنَكُمْ حَرَامٌ كَحُرْمَةِ يَوْمِكُمْ هَذَا فِي شَهْرِكُمْ هَذَا وَفِي بَلَدِكُمْ هَذَا۔ آمنہ دے لال علیہ السلام فرماتے نے اور میرے امتیوں میرے صحابیوں گل سن لو، فَإِنَّ دِمَاءَكُمْ وَأَمْوَالَكُمْ وَأَعْرَاضَكُمْ، اے میرے امتیوں تواڈا آپس دے اندر خون جیڑا ہے، تواڈے مال جیڑے نے تے تواڈی عزت جیڑی ہے، جس طرح ایس مہینے دی حرمت ہے، جس طرح اس شہر دی حرمت ہے، بیت اللہ دی حرمت ہے، فرمایا اللہ نے تواڈے اُتے ایویں ہی خون بھی حرام کر دیتا ہے، ایک دوجے دا مال کھونا بھی حرام کر دیتا ہے تے ایک دوسرے دی عزت نو برباد کرنا بھی حرام کر دیتا ہے۔ ہن اسی بھی سوچئے نا کہ ساری زبان تو کسی دی عزت بچی ہے کہ نہیں بچی؟ آؤ اے پیمانہ ذرا یاد رکھیا جے، آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جامع ترمذی دی روایت جے 2407 نمبر حدیث ہے، آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے تے میرے آقا فرماندے نے اذا اصبح ابن آدم فإن الأعضاء كلها تكفر اللسان
هوى فتقول اتق الله فينا فإنما نحن بك فإن استقمت استقمنا وإن اعوججت اعوججنا. حدیث دا مطلب کی ہے، ترجمہ کی ہے، نوٹ کر لو. سادہ ترجمہ ایویں سمجھ لو. آقا فرماندے نے جدو صبح دا سورج طلوع ہوندا ہے، ہن تے 1 بج گیا نا، جدو صبح سورج طلوع ہوندا ہے سارے نوں پتہ ہے. کیوں جی بھول ہے کسے نوں؟ بولو، سورج چڑھدا پتہ ہے نا. تے آقا فرماندے نے اذا اصبح ابن آدم، جدوں آدم دی اولاد صبح کر دیے، صبح دا سورج چڑھدا ہے تے پھر پتہ ہے ادوں کی ہوندا ہے؟ فإن الأعضاء كلها، سر دے والاں تو لگ کے پیر دے نوں تک آقا فرماندے نے جسم دے سارے اعضاء جڑے نے، اے سارا جسم جڑا آقا فرماندے نے تو کفر اللسان فتقول، سارے جسم دے اگے ہن ذرا ترجمے نو آسان کر دیاں، پورے جسم اگے، پوری باڈی اگے، سر دے والا تو لگ کے پیر دے نوں تک سارے جسم دے اعضاء انج کر کے ہاتھ جوڑ دینے کدے اگے؟ تو کفر اللسان، ایس زبان دے اگے ریکویسٹ کر دینے، ہاتھ جوڑ دینے. تے پتہ کی آندا پورا جسم اتق اللہ فینا، نی زبانے ساڈے بارے اللہ دے کولوں ڈر جا. کدی کسی نے آواز سنی انگلیاں دے وچوں، ہڈیاں دے وچوں، کان دے وچوں کتوں آواز آئی ہوئے اتق اللہ فینا، زبانے ساڈے بارے رب کولوں ڈر جا. فإنما نحن بک، اسی پورا جسم تیرے نال ہاں، تیرے نال اٹیچ ہو گئے ہاں. تے آقا فرماندے نے پورا جسم کی آندا ہے فإن استقمت استقمنا، نی زبانے جے تو سیدھی رہی اسی بھی سلامت رواں گے. فإن استقمت، جے تو ٹھیک رہی تے اسی بھی بچ جاواں گے، اسی بھی سلامت رہ جاواں گے. وَإِنْ اعْوَجَجْتَ، نی زبانے جے تو ٹیڑھی ہو گئی، جے تیرے وچ خم آ گیا، جے تو زبانے کھلر گئی، اعوججنا، زبانے پھر اسی سلامت نہیں رہ سکتے. تے کڑیال والے غور کر لے، تو تے وین اپنی زندگی دے اندر تجربہ بڑا کیتا ہوئے گا. گل کر دیے زبان تے آپ چھپ جاندیے، گالی کڈ کے آپ لک جاندیے، مندہ بول کے آپ لک جاندیے. اج تک یہ نہیں ہویا زبان چو گالی نکلیے تے زبان نو ڈانگاں پیاں ہون. کیوں جی سنیا جی کتے گالی کڈی ہے، ہاتھ نے کڈی ہے، گالی زبان تو نکلی، ڈانگاں چل گئیاں، گالی زبان تو نکلی، ہاتھ کٹے گئے، گالی زبان تو نکلی، مندہ زبان نے بولے ہے، سر کٹ دیتا گیا ہے، اے مندہ زبان نے بولے ہے تے بندے نو گولیاں وج جاندیاں نے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے پہلے زبان
دے وچوں گالیاں نکلدیاں نے، پھر لڑائی ہوندی ہے تے پھر مار جسم نو برداشت کرنی پیندی ہے۔ قصور کدھر ہے؟ بولو زبان دا۔ تے آؤ ذرا اس تو بھی اگلی حدیث نوٹ کر لو۔ یہ روایت جیڑی ہے جامع ترمذی دے اندر حدیث نمبر 2616، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کو سوال کیتا گیا، میرے آقا نا ایک دن بڑی لمبی حدیث ہے، وہ دے اندر نماز دا تذکرہ ہے، روزے دا تذکرہ ہے، حج دا تذکرہ ہے، تے حضرت معاذ اس حدیث دے راوی نے رضی اللہ تعالی عنہ فرماتے نے کہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ الا اخبرکا بملاک ذالک کلی، اے میرے صحابہ میں تانوں انہاں گلاں دا نام دساں جدے تے ساریاں چیزاں دا دار و مدار ہے۔ تے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ اسے وقت عرض کرتے نے سونیا بلا یا نبی اللہ، کیوں نہیں اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم۔ تے میرے وال ذرا غور کرو، توجہ میرے وال ویکھیا جی، میرے وال ویکھو، حدیث تے غور کرو، حدیث دے الفاظ تے غور کرو۔ میرے آقا علیہ السلام زبان باہر کڈی، فاخذ بلسانہ، تے میرے آقا اپنی زبان نو پھڑ لیندے نے، اللہ اللہ، تے میرے آقا فرماتے نے اور میرے امتیو قال کف علیک ھذا، آقا فرماتے نے اے تیری زبان ہے نا انہوں اپنے کنٹرول چ کر لو، زبان نو اپنے انہوں اپنے وس وچ کر لو۔ تے نال ہی میرے آقا فرماندے نے جدو اینی گل کیتی، آقا فرماندے نے زبان تے کنٹرول کرو۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یا نبی اللہ، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، وَإِنَّا لَمُؤَاخَذُونَ بِمَا نَتَكَلَّمَ بِهِ، سونے محبوبہ دسو تے صحیح اسی اس زبان دے وچوں جو کچھ بولنے ہاں، سونے اس بولن تے اسی پھڑے جاواں گے، بولن تے پھڑے جاواں گے۔ تے جگاں دے پیر نے جڑا جواب دیتا ہے سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہوندا۔ آقا فرماندے نے تکلتو کا امو کا یا معاذ، اے میرے معاذ تیری ماں تیرے تے روئے، وحل یکب الناس فی النار علی وجوہہم او علی مناخرہم الا عصائد السنتہم۔ اے پیارے معاذ، اے زبان جڑی ہے اے بڑیاں دی بڑ دی وجہ تو، بڑے بڑے لوگاں دی بڑ دی وجہ تو، اے میرے معاذ اے بڑے بڑے نو منہ دے بل جڑا جہنم وچ لے جائے گی، او علی مناخرہم الا حصائد السنتہم۔ اے میرے معاذ بندے نو اے زبان بندہ بڑے بڑے بول دے تے اونا الفاظ دی وجہ تو اے زبان جہنم وچ لے جائے گی۔ اور اج مینوں تینوں پرواہ کوئی نہیں۔ اور سب تو خطرناک آمینہ دے لال علیہ السلام فرماندے نے
حضرت سفیان بن عبداللہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی جامع ترمذی دے اندر 2410 نمبر حدیث ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں حضرت سفیان بن عبداللہ پوچھدے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدثنی بامر اعتصم بی. اے سونے محبوبہ مینوں کوئی ایسی گل دسو میں جنوں مضبوطی نال پھڑ لاں. آقا کوئی ایسا عمل دسو میں اودے تے مضبوطی نال قائم ہو جاواں اودے تے عمل کر لواں. تے میرے آقا فرماندے نے قل ربی اللہ ثم استقم کہ میرا رب اللہ ہے اے تے ڈٹ جا. جدو رب اللہ اپنے رب نو اپنا حاجت روا مشکل کشا اولاد دین والا رزق دین والا بیماریاں آئیاں نے ہٹان والا سب کچھ اپنے رب نو سمجھ لے تے جدو سمجھیں گا پھر تیرے تے ظلم ہون گے تیرے تے بڑے بڑے چکھڑ تے طوفان چل جائیں گے. ثم استقم پھر ڈولی نہ او دے تے ڈٹ جائیں. تے نال آندے نے آقا سونیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما اخوف ما تخاف علیہ. آقا سونیا سب تو زیادہ خطرناک چیز کیڑی ہے؟ سونیا مینوں دسو تے صحیح سب تو زیادہ خطرناک کی ہے جدا مینوں خطرہ ہوئے. تے میرے آقا علیہ السلام نے سب تو خطرناک چیز دی نشاندہی کر دیتی. فاخذ بلسان نفسی ثم قال هذا. آمینہ دلال اپنی زبان نو پھڑتے نے تے نال میرے آقا فرماندے نے اے میرے پیارے صحابی اے زبان سب تو زیادہ خطرناک ہی. اللہ اللہ اسی آپس میں بھی بے تکلفی نال نا بڑے بڑے لفظ بول جانے ہیں پتہ لگدا کئیاں نوں پتہ نہیں لگدا تے کئی جان بوجھ کے میسنے بن جاندے نے. ایک دوسرے نو مزاق کرنا اور ساڈے واسطے معمولی ہے نا. پانی پینا بھی اوکھا ہے ساڈے واسطے اس تو بھی سوکھا ہے. کوئی آ رہا ہے نا تے کوئی اودی نقل لیندا ہے او ویکھی لنگڑا آ کے چلدا ہی این کر کے چلدا ہی. کوئی آندا او آ گیا ہی نعوذ باللہ معاذ گٹھ مٹھیا او دا تے قد ہی نکا ہے او دا تے رنگ ہی انج دا او تے ہے ہی انج دا او دا پیر ویکھو او دی اکھ ویکھو او دے ہاتھ ویکھو. اسی تصحیق کرنے ہاں پر کدی غور کیتا نہیں. یہ جملے پتہ ہے کنے میٹھے نے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے گھر دے اندر تشریف فرمانے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیٹھیاں نے تے میرے نبی دی بیوی حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا گھر تشریف لے آئیاں تے اما جی نے نا حضرت صفیہ دا قد تھوڑا جا چھوٹا سی تے اشارہ کر دیتا کا سونے اور چھوٹے قد والی سونے آ گئی ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پتہ جے کی فرمایا ہے. آقا فرماندے نے سنن ابو داؤد دی روایت 4875 نمبر حدیث ہے. میرے آقا فرماندے نے لقد قلتی کلمۃ لو مزجت بماء البحر لمزجته. نی پیاری ایسا اے جڑے لفظ بول دیتے ہی اگر اے لفظ سمندر دے وچ سٹ دیتے جان تے او سارے سمندر دے پانی دا ذائقہ بدل جائے.
زہریلے الفاظ نے اسی خیال ہی نہیں کرتے، زبان چلتی ہے بھائی، نہیں سمجھے کئی دفعہ بندہ بڑا نیک ہوندا ہے، صحیح بخاری دی روایت ہے حدیث نمبر 6478، بندہ بڑا نیک ہے، بولو بندہ بڑا نیک، تے تقوی دے وچ آ کے نا ایویں ہی کوئی لفظ زبان تو نکل جاتا ہے یا کٹ دینا ہے، وہ بڑے زوم دے اندر مبتلا ہے، میں بڑا نیک، میں تے رب دا فرما بردار، میں رب دا عبادت گزار، تے نکیاں نکیاں گلاں تو میرے رب نے کیڑا پھڑ لینا۔ آؤ سنو حدیث، آقا فرماندے نے ان العبد لیتکلم بالکلمات من رضوان اللہ لا یلقی لا بالا یرفعہ اللہ بہا درجات وَإِنَّ الْعَبْدَ لَيَتَكَلَّمُ بِالْكَلِمَةِ مِنْ سَخَطِ اللَّهِ لَا يُلْقِي لَا بَالًا يَهْوِي بِهَا فِي جَهَنَّمَ۔ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے کئی دفعہ بندہ اللہ دی رضا دے کلمے زبان دے وچوں کردا ہے تے اس بندے نو پتہ نہیں لگدا، او دی پرواہ نہیں کردا، اونا لفظاں دی وجہ تو اللہ اس بندے دے درجے بلند کر دیندا ہے۔ تے کئی واری آقا فرماندے نے بندے دی زبان چوں لفظ رب دی ناراضگی والے نکلدے نے تے بندے نو پتہ نہیں لگدا، او دی پرواہ نہیں کردا۔ آقا فرماندے نے اونا لفظاں دی وجہ تو ہی او بندہ جہنم دا بالن بن جائے گا۔ اسی زبان چو کئی باری آنے ہیں مینوں قرآن دی قسم، مینوں دو پتر دی قسم ہے، مینوں اپنی اولاد دی قسم ہے، ایک کلمے رب دی رضا مندی والے تے بندہ پتہ بھی نہیں لگتا، پرواہ بھی نہیں کرتا۔ آقا فرماندے نے اے کلمے ہی اس بندے نو جہنم دے وچ لے جان گے۔ اور علامہ ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے کہ بندہ قیامت دے دن نیکیاں دے پہاڑ لا کے آئے گا تے ویکھے گا او دی زبان نے جیویں زبان دنیا تے چلیے پہاڑ نیکیاں دے لے کے آئے گا تے او زبان دی وجہ تو چٹیل میدان بن جان گے، کوئی نیکی باقی نہیں بچے گی۔ تے کئی بندے ایسے بھی ہون گے بظاہر نیکیاں نظر نہیں آن گیاں، لیکن وہ بندہ اپنی اس زبان تے کنٹرول کر کے اپنے رب دا ذکر کرتا رہندا ہے۔ جگاں دے پیر فرماندے نے کہ او بندہ آئے گا تے رب دے ذکر دی وجہ تو جنت دا حقدار بن جائے گا، تے جیڑا بندہ اس زبان تے کنٹرول کر جاندا ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے ایمان دی کسوٹی بھی دس دیتی۔ ویسے تو جنہوں بھی پوچھنا ہوتا ہے میں ایمان والا، کیوں جی گل غلط ہے نہیں نا، اسی ایمان والے تے ہون ذرا اس کسوٹی دے اپنے ایمان نو پرکھنے سارے آنے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی، مسند احمد دی روایت ہے، 2343 نمبر حدیث ہے۔ جگاں دے پیر علیہ السلام فرماتے نے لا یستقیم ایمان عبد حتی
حتی یستقیم قلبہ ولا یستقیم قلبہ حتی یستقیم لسانہ ولا يدخل الجنة رجل لا يأمن جاره بوائقه. آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے اس بندے دا جڑا اپنے آپ ایماندار کہندا ہے اس بندے دا اونی دیر تک ایمان ٹھیک نہیں ہو سکدا جنی دیر تک اس بندے دا دل ٹھیک نہ ہوئے. تے آقا فرماندے نے اس بندے دا دل اونی دیر تک ٹھیک نہیں ہو سکدا جنی دیر تک وہ دی زبان ٹھیک نہ ہوئے. تو نال ہی میرے آقا فرماتے نے کہ وہ بندہ مومن نہیں ہو سکتا لا یأمن جارو بوائقی. اور جیڑے بندے دے اس شٹاکی دی زبان بھی نہیں چھوٹا جہا گوشت دا لوتھڑا ہے جدے اس جسم دے اس ٹکڑے دے کولو گوانڈی بھی نہیں بچیا گوانڈی بھی زبان تو تنگ ہے. تفسیر دی ضرورت نہیں اسی کی کرنے ہیں. ہر بندہ صاحب عقل ہے صاحب شعور ہے. آؤ ذرا حدیث سن لو. آمینہ دلال علیہ السلام دے سامنے دو بیبیاں دا تذکرہ کیتا گیا دو عورتاں دا تذکرہ کیتا گیا تے میرے آقا دے سامنے ان فلانۃ تذکر من کثرت صلاتها وصيامها وصدقتها غیر انها تؤذي جيرانها بلسانها قال هي في النار ان فلانۃ تذکر من قلت صیامها وصدقتها وصلاتها غیر انها لا تؤذي جيرانها بلسانها قال هي في الجنة. آمینہ دلال علیہ السلام دے سامنے دو عورتاں دا تذکرہ کیتا گیا. پہلی عورت ہوئے آقا علیہ السلام دے سامنے دسیا گیا آقا سونیا او عورت فرضی نمازاں تے پڑھ دی ہے او نفلی نمازاں بھی بڑیاں پڑھ دی ہے او سونیا روزے تے رکھ دیے نفلی روزے بھی بڑے رکھ دیے سونیا او بڑیاں نیکیاں کر دیے. اللہ دے نبی جی او عورت زکات دین دیے پر صدقہ بھی بڑا کر دیے پر سونے او دے اندر ایک عیب ہے او دی زبان تو او دے گوانڈی بڑے تنگ نے. آقا فرماندے نے ہی فی النار. نمازاں میں کتنے گئیاں روزے صدقے حج زکات کتنے گئے زبان ٹھیک نہیں تے سب کچھ جہنم دے اندر. تے دوسری عورت دا دسیا گیا آقا سونیا ایک عورت ہے او نفلی نمازاں تے نہیں فرضی بڑیاں اوکھیاں پڑھ دیئے او نفلی روزے تے نہیں فرضی روزے بڑے اوکھے رکھ دیئے تے سونیا او دے کول مال بھی کوئی نہیں روٹی دا ٹکڑا جڑا ہے او صدقہ کر دیندی ہے پر سونیا او دی زبان تو ہمسائے خوش نے. آقا فرماتے نے ہی فی الجنہ اے جنت دے اندر جائے گی. تے میرے آقا فرماتے نے میرے امتیوں غور کرو. صحیح بخاری دی روایت 6476 نمبر حدیث آقا فرماتے ہیں من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیسکت.
آقا فرماندے نے جڑا تواڈے وچوں اللہ تے ایمان رکھدا ہے اور قیامت دے دن تے ایمان رکھدا ہے اونوں چاہیے جدوں گل کرے نیکی دی زبان کھولے نیکی دی گل کرے اولی یا سکوت یا ادھے تے جنگرا لا دے یا چپ کرتا ہے اور جی میں کئی سیانے بھی آئے نا پیڑے رون نالوں جی چنگی گل زبان چو نہیں کڑنی پھر چوپ ہی چنگی اور آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماتے ہیں لا تکثر الکلام بغیر ذکر اللہ میرے امتیوں بہتیاں گلاں نہ کریا کرو جے گل کرنی ہے تے اللہ دے ذکر والی کریا کرو خیر والی گل کریا کرو فَإِنَّ كَثْرَةَ الْكَلَامِ بِغَيْرِ ذِكْرِ اللَّهِ قَسْوَةَ الْقَلْبِ جڑا بندہ اللہ دے ذکر تو بغیر بہتیاں گلاں کردا ہے اللہ اس بندے دے دل نو سخت کر دیندے نے وَإِنَّ أَبْعَدَ النَّاسِ مِنَ اللَّهِ الْقَلْبُ الْقَاسِي تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دی نظر دے اندر اللہ دے سامنے سب تو زیادہ سخت دل بندہ جیڑا اوہی ہے جیڑا گل کرتا ہے کہ رب دا ذکر نہیں بلکہ فضول گلاں کرتا ہے اور میرے آقا فرماندے نے میں جدوں معراج تے گیا اللہ نے مینوں جہنم بھی دکھائی آقا فرماندے نے میں جہنم دے اندر ویکھیا ہے کہ اوتے جہنمیاں دے اے 9 جڑے نے تانبے دے بنے نے تے اے جہنمی اپنے چہرے تو کھرچ کے اے گوشت جڑا ہے تے اے جسم دا گوشت اتار کے کھاندے نے بے تے آقا فرماندے نے جبریل اے کیڑے بد نصیب نے تے جناب جبریل علیہ السلام فرماتے نے سونیا اے او بندے نے جڑے ایک دوجے دی غیبت کردے سی غیبت کدے نال ہوندی کیوں جی غیبت کدے نال ہوندی ہے زبان نال اور آخری حدیث بھی نوٹ کر لو ویسے تے اللہ دے فضل و رحمت دے نال 5-6 جمعے زبان دی حفاظت گل ہی کوئی نہیں نا آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ اے قبر والے 2 قبراں نے گزرے آقا فرماندے نے انہاں نوں عذاب ہو رہا ہے اللہ نے وحی کر کے دس دیتا ہے صحابہ پوچھتے ہیں آقا انہاں دی غلطی کی ہے کیوں عذاب ہو رہا ہے آقا فرماندے نے ایک کو بندہ ہے جڑا پیشاب دیاں چھٹاں تو پرہیز نہیں سی کردا او دی وجہ تو قبر چ عذاب ہو رہے تے دوسرا او بندہ ہے جڑا اپنی زبان نال غیبت اپنے مسلمان بھرا دی کردا سی اور قرآن نے پتہ کی آکھیا عَسَىٰ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ اور دنیا دے اندر زندگی گزارن والے ہو قرآن دے مطابق اگر کسی بندے دے بھرا دی میت سامنے پئی ہوئے تے اس میت دے بھرا نو آکھیا جائے اے جناب گوشت لا کے کھا لے کیوں جی کھائے گا کوئی فَكَرِهْتُمُوهُ بندہ ناپسند کرے گا تے جڑی ایک دوجے دی غیبت کرنی اس تو بھی پیڑی دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ سانو اپنی زبان نو سنبھالنے کی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں